من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ محمد رسول اللہ۔ حضرات و حاضرین، سامعین و سامعات، معزز بزرگوں، نوجوانوں اور میری انتہائی قابل احترام ماؤں بہنوں اور بیٹیوں، تمام قسم دیاں حمداں، ثناواں، بڑائیاں، کبریائیاں، تعریفاں، تسبیحات، تحلیلاں، تقدیساں اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام کائنات، فخر موجودات، امام الکل، فخر الرسل، امام النبیین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ رید ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ اور شجراں دے پتیاں نالوں زیادہ درود و سلام میں گناہگار دی طرفوں اور تساں تمام احباب دی طرفوں اللہ پاک قبول و منظور فرمائے۔ پیارے بھائیو، اج دائے خطبہ جمعۃ المبارک عظیم الشان 4 اکتوبر 2024 دا اج 3 ربیع الاول 1446 ہجری دائے اج دا جمعہ خطبہ، جس طرح کہ گزشتہ خطبہ جمعہ دے اندر اعلان کیتا گیا سی، نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے عنوان تے پڑھایا جائے گا۔ تو میں انشاءاللہ الرحمن اللہ دی دتی ہوئی توفیق دے نال کتاب و سنت دی روشنی دے اندر بیان کرن دی کوشش کراں گا۔ اللہ مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، سن کے سنا کے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات، اے نام محمد صلی اللہ علیہ وسلم میرے اور تہاڈے خالق و مالک نے اس کتاب قرآن مجید فرقان حمید اندر 4 مرتبہ نام محمد دا تذکرہ فرمایا، اور میرے خالق و مالک نے ایک سورت جدے 4 رکوع نے، اور اس سورت دے اندر میرے اور تہاڈے خالق و مالک نے دوسری آیت دے اندر فرمایا، او میں رب دے قرآن وچوں 4 مقامات دا مطالعہ تے ادا تذکرہ کراں۔ پہلا مقام سورت آل عمران، آیت نمبر 144، رکوع 5واں، رکوع 6، اور آیت نمبر 144 سپارہ 4 نکل آیا ہے۔ میرے اور تہاڈے خالق و مالک نے احد دا میدان لگا ہے، اس مقام تے اللہ رب کائنات نے اس نام نامی اسم گرامی محمد دا تذکرہ فرمایا۔ سب کہہ دو پیار محبت نال صلی اللہ علیہ وسلم۔ آواز آندی ہے، فرمایا وما محمد صلی اللہ علیہ وسلم۔ قرآن سن کے تڑپ جایا کرو، لہلہا جایا کرو، اور جتھے میرے نبی دا نام آئے سن کے درود خوش ہو کے پڑھیا کرو۔ حدیث پاک دے الفاظ نے جڑا درود نہیں پڑھدا، درود پڑھنا بھول جاندا ہے، وہ بندہ جنت دا رستہ بھول جاندا ہے۔ اللہ اکبر۔ وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على
بكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ قرآن دے قرآن ترجمہ سماعت فرما لو، میں وضاحت اندر نہیں جانا چاہتا۔ اور فرمایا نہیں ہے محمد مگر رسول قد خلت من قبل الرسل، انہاں تو پہلا کئی رسول گزر چکے ہیں۔ افإن مات او قتل انقلبتم على اعقابكم، اگر انہوں موت آ جائے یا شہید کر دیتے جان کیا تسی اپنیاں ایڑیاں تو پھر جاؤ گے۔ وَمَن يَنْقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا، تے جیڑا اپنیاں اڈیاں تو پھر جائے گا او اللہ دا ہرگز کوئی بھی نقصان نہیں کرے گا۔ فرمایا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ، فرمایا اللہ انہاں نو جزا دے گا جڑے شکر ادا کرنے والے ہون گے۔ آؤ پروانے قرآن دیو دوسرا مقام بھی سماعت فرما لو۔ سورت احزاب نکل آئی جے، میرے تے تو آڈے خالق و مالک نے فرمایا ایتھے اس مقام تے ختم نبوت دا اعلان فرمایا تے سونےو میرے پیارے ہو ویرو تے نوجوانوں میرے لاڈلے ہو، سن لو قرآن تے قرآن سن کے سینیاں نو ٹھنڈ پا لو۔ ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ ختم نبوت دیا باریاں آئیاں تے میرے اللہ نے فرما دیتا نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم تو اڈے مرداں وچوں کسے دے باپ بلکہ وہ لیکن اللہ دے رسول نے تے خاتم النبیین نے۔ صدقے جاواں قربان جاواں۔ او تیسرا مقام سن لو پروانے او قرآن دے ہو میرے تے تو آڈے رب نے فرما دیتا۔ او اس سورت محمد جے فرمایا والذین آمنوا معہم والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم کفر عنہم سیئاتہم واصلح بالہم۔ ترجمہ سن لو تے تڑپ جاؤ۔ فرمایا جیڑا ایمان والا تے نیک اعمال کردا، جیڑا ایمان رکھدا تے اعمال صالحہ کردا اونوں چاہیدا آمنو ایمان لے آونا کدے اتے بما نزل علی محمد بما نزل علی محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا جو نازل کیتا اللہ نے محمد صلی اللہ علیہ وسلم دے اتے فرمایا وَهُوَ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ، تو اڈے رب دی طرفوں او حق تے سچ۔ فرمایا جیڑا ایمان لے آئے گا نیک عمل کرے گا، جیڑا اس قرآن تے جیڑا نازل کیتا گیا ہے منزل من اللہ تے ایمان لے آئے گا۔ فرمایا کفر، ہاں فرمایا او حق تے سچ آ قرآن جیڑا نازل شدہ اے حق تے سچ۔ فرمایا جیڑا من لے گا تے فرمایا کفر عنہم سیئاتہم
ہائے ہائے ترجمہ نہیں نہ ہوتا پتہ لگ جائے تے تڑپ جاؤ. فرمایا کفر عنہم سیئاتہم تواڈے اللہ گناہ نو ختم کر دے گا. اللہ دی ذات تواڈے گناہ نو مٹا دے گا ریموو کر دے گا. اللہ اللہ سبحان اللہ. فرمایا کفر عنہم سیئاتہم واصلح بالہم اللہ تواڈے معاملات دنیا دے بھی درست کر دے گا. اللہ تواڈے معاملے آخرت دے بھی درست فرما دے گا. لیکن شرط ہے اس قرآن تے ایمان نبی محمد صلی اللہ علیہ وسلم تے ایمان تے پھر نال عمل صالح عمل نیک کیتے ہیں مندے عمل نہیں عمل چنگے کیتے ہیں. کی مطلب نمازاں پڑھیاں روزے رکھیاں حج زکات حج کیتے ہیں تے زکات ادا کیتے ہیں صدقہ خیرات کیتے ہیں تے فرمایا اے اللہ دے رستے وچ مال خرچ کیتے ہیں. اے ساریاں نیکیاں جیڑیاں نے لوگاں دے نال حسن سلوک کرنا والدین دے نال حسن سلوک کرنا ہمسایاں دے نال اچھا سلوک کرنا استاداں دا ماپیاں دا ادب و احترام کرنا وڈیاں دا ادب و احترام کرنا چھوٹیاں تے شفقت کرنا دوسریاں دے بارے اچھا سوچنا دوسریاں دے بارے پازیٹیو سوچنا بدگمانیاں نہیں رکھنیاں حسن ظن رکھنا. یہ ساریاں نیکیاں جیڑیاں نے اعمال صالحہ نے جیڑا اعمال صالحہ کرے گا اللہ پاک وہ سارے گناہ مٹا دے گا. اور چوتھا مقام جیڑا میں شروع میں تلاوت کیتا محمد الرسول اللہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے. یہ سورت فتح اور سورت فتح دی آیت نمبر 29 گھر جا کے قرآن پڑھ سکتے 26 پارا دے. اور اس قرآن دے اوپر وانے میرے اللہ نے جیڑی سورت محمد اتاری ہے 558 دے کلمات نے 38 دیاں ایتاں نے تے 4 دے رکوع نے تے اس سورت دا نام میرے رب نے سورہ محمد رکھ دیتا ہے. صدقے جاواں قربان جاواں قرآن سنیا ہی آؤ حدیث بھی سن لو. حدیث بخاری دے حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ اس روایت راوی نے کتاب المناقب جے فرمایا جگہ دے بھی رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرمایا ان لی اسماء میرے بھی کئی نام نے 99 نام اللہ دے دے تے دوجیاں نال 99 نام نبی دے بھی رکھ دیتے نے. حالانکہ میرے نبی دے نام 99 نالوں زیادہ نے قرآن اندر حدیث اندر. اور قرآن و حدیث دے وچوں اگر ناماں نو اکٹھیاں کیتا جائے تے اے 200 تو بھی زیادہ نے. ہائے ہائے صدقہ جاواں قربان جاواں. صحیح بخاری دیتے فرمایا ان لی اسماء میرے کئی نام نے فرمایا انا محمد سب کہہ دو صلی اللہ علیہ وسلم. آئے صدقے جاواں قربان جاواں وانا احمد میرا نام احمد بھی جے وانا الماحی میرا نام ماحی بھی جے یمحو اللہ بی الکفر اللہ میری وجہ تو کفر نو مٹا دے گا. ماحی دا مطلب ہے میری وجہ تو اللہ کفر نو ختم فرما دے گا. اور فرمایا وَأَنَا الْحَاشِرُ يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِي فرمایا میرا نام حاشر بھی جے تے قیامت دا دن ہوئے گا اللہ سارے انسانوں میرے پیراں تے اللہ جمع کر دے گا. تے فرمایا وَأَنَا الْعَاقِبُ میرا نام عاقب بھی جے وَالَّذِي لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ عاقب ہونے دے نے جڑا سب تو پیچھے آن والا تے میرے بعد کوئی نبی نہیں دے ہوئے گا.
عاقب دا مطلب ہے میرے بعد میں سب تو پیچھے آواں گا تے میرے پچھوں پھر کوئی نبی نہیں آوے گا، میں خاتم النبیین بن کے آواں گا، نبوت دے بوئے نو بند کر کے آواں گا۔ او پروانے ہو قرآن دے ہو، ایک حدیث بخاری دی بھی سنیے تے ان مسلم دی بھی سن لو۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، حضرت ابو موسیٰ راوی نے فرمایا المقفی، میرا نام مقفی بھی ہے۔ مقفی کنوں آندے نے؟ سارے رسولوں تو بعد آنے والا انہوں مقفی کیا جاندہ ہے۔ نبی التوبہ، اللہ دی سب تو زیادہ توبہ کرنے والا، اللہ دے اگے توبہ کرنے والا، اللہ دے اگے رجوع کرنے والا۔ اللہ سانوں بھی توبہ کرن دی توفیق عطا فرما دے۔ ہائے ہائے توبہ کرنے والا اللہ نو بڑا ہی پیارا لگدا جے۔ اور قرآن دے پروانے ہم دیکھو ہو نبی دا، میرے پیغمبر دا نام نبی الرحمہ، رحمتاں والا پیغمبر نبی، رحمتاں والا نبی۔ میرے نبی دے نام، میرے پیغمبر دے نام ایک نہیں 99 نہیں کئی نام نے۔ آؤ سن لو کئی حدیثاں وچوں جڑے نام کٹھے کیتے گئے۔ فرمایا سید ولد آدم، ساری اولاد آدم دا سردار، قائد المرسلین، رسولاں دا قائد، امام النبیین، نبیاں دا امام، حامل لواء الحمد۔ فرمایا حمدہ چنڈا اٹھان والا قیامت دا دن ہوئے گا، سب تو کسے ہور دے ہاتھ وچ حمدہ چنڈا نہیں ہوئے گا، حمدہ چنڈا اگر ہوئے گا تے میں محمد دے ہاتھ وچ ہوئے گا۔ اور میرے امتی، میرے منن والے، میرے آنکھیں لگن والے، میری تابعداری کرنے والے، میرے اطاعت کرنے والے تے میری اتباع کرنے والے میرے جھنڈے دے تھلے ہون گے۔ اللہ سانو اپنے محبوب پیغمبر دی اطاعت فرمانبرداری کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ اللہ، وہ گلاں نال نہیں، گل عملاں نال بننی ہے۔ اطاعت و فرمانبرداری اتباع عمل کیتے ہیں گل بننی ہے۔ اور فرمایا ساقی کوثر، قیامت دا دن جدو تپ ہوئے گی، گرمی دا عالم ہوئے گا، زمین تانبے دوا تپدی ہوئے گی، سورج سوا نیزے ہوئے گا، ہر پاسے ہول ناکیاں ہون گیاں۔ تے فرمایا حوض تے میرے رب نے لگایا ہوئے گا، مہینہ دی مسافت میرا حوض لمبا تے چوڑا ہوئے گا۔ فرمایا ستاریاں نالوں زیادہ او تے آب خورے ہون گے، تے او تے میں بھی پلاندا ہواں گا، میرا ابو بکر بھی ہوئے گا، میرا عمر بھی ہوئے گا۔ فرمایا او حوض کوثر دا پانی ہائے ہائے برف نالوں ٹھنڈا ہوئے گا تے دودھ نالوں چٹا ہوئے گا تے کستوری نالوں ود کے خوشبودار ہوئے گا۔ تے فرمایا جیڑا ایک گھٹ بھی حوض کوثر دا پی لوے گا 50,000 سال تک انہوں پیاس لگنی ہی نہیں۔ اللہ کل قیامت والے دن حوض کوثر دے جام نصیب فرما۔ آمین کہہ دیا کرو۔ اللہ دیو بندے ہو، ایک چھوٹیاں باتاں نہیں، معمولی بات نہیں، معمولی دعا نہیں۔ حوض کوثر انہوں ملنا جڑا نبی دا تابعدار ہوئے گا، جڑا نبی دا فرمانبردار ہوئے گا۔ اور فرمایا میرے نبی دے نام، فرمایا ہائے ہائے حبیب اللہ بھی ہوئے گا، اللہ دا محبوب جنہوں کیا جاندہ، صادق ہوئے گا، صادق بھی میرے نبی دا نام جڑا سب تو زیادہ سچا انہوں صادق کیا جاندہ۔ میرے نبی نالوں ود کے سچا ہے ہی کوئی نہیں کائنات دے وچ، تے میرے نبی دا نام امین بھی ہے، سب تو زیادہ امانتدار۔ اور میرے محبوب پیغمبر دے کئی نام نے، حلیم بردبار، شافع سفارش کرنے والا، مشفع جی دی سفارش قبول کیتی جائے گی، مصطفیٰ جنوں منتخب کیتا گیا، مجتبہ جنوں پسند کیتا گیا، مہداتن جڑا ہدایت یافتہ
جے اور قرآن دے وچوں میرے رب نے کئی نام رکھ دیتے ہیں فرمایا رحمت للعالمین اور خاتم النبیین کافۃ للناس شاہد مبشر نذیر داعیا الی اللہ سراج منیر حریص رؤوف رحیم نبی الامی اس نام دی وجہ تو اج پاکستان دے اندر بڑا فتنہ کھڑا ہویا امی نبی ان پڑھ نبی ہائے ہائے ذرا غور کرنا نقطے دی بات جے امی انہوں کہندے نے جیدہ انسانہ وچوں استاد ہی کوئی نہ ہوئے جیدہ استاد انسانہ وچوں نہیں ہوئے انہوں امی نبی کہندے نے تے میرے نبی دا استاد کون ہے خود اللہ اللہ اکبر میرے اللہ نے اپنے نبی دیاں تربیتاں فرمائیاں تعلیمہ عطا فرمائیاں کلن والا آپ میرا رب خود تے لے کے آن والا جبرائیل امین تے لے کے کدے ہوتے آن والا رحمت للعالمین دے اتے لے کے آن والا قرآن نازل کرنے والا اور صدقے جاواں قربان جاواں میرے محبوب پیغمبر دے نام نبی کہندے نے خبراں دین والا اور رسول کہندے نے پیغام پہنچان والے نو یاسین کہندے نے سردار نو ہائے ہائے میرے محبوب پیغمبر علیہ السلام مزمل چادر لین والا اور مدثر کمبل لین والا والضحیٰ آئے ہائے چڑھدے سورج نالوں بھی سونا اور یتیم میرے نبی یتیم بن کے آئے اور جہانہ دے سردار بن کے آئے اور صدقے جاواں قربان جاواں ایک کہن والا اپنے انداز میں ترجمانیاں کردا کہ آندا یتیم شکور جواد کریم یتیم شکور جواد کریم حریص علیکم رؤوف الرحیم خطیب فصیح طبیب حکیم رسول امین خلیل کریم مزمل مدثر معلی مقام مزمل مدثر معلی مقام رسول خدا پہ ہوں لاکھوں سلام رسول خدا پہ ہوں کروڑوں سلام رسول خدا پہ ہوں ہزاروں سلام ہائے ہائے صدقے جاواں قربان جاواں زاہے حامل وحی رب جلیل امین خدا محبت جبرائیل محلل محرم سراج السبیل مخاطب قوم اللیل الا قلیل ہائے ہائے جنوں میرا رب کہے میرا محبوبہ رات نو سوئی لیا کر تے میریاں عبادتاں بھی کر لیا کر فرمایا مخاطب قوم اللیل الا قلیل وہ دنیا ہستی کا ماہ تمام رسول خدا پہ ہوں ہزاروں سلام نبی ناشر شرح رب جلیل شفیع رفیع ندیم وکیل سخی قاسم سخی قاسم کوثر سلسبیل رفیق شفیق خلیق خلیل وہ معطا و ساقی کاس الکرام رسول خدا پہ ہو ہزاروں سلام میرے محبوب پیغمبر دے نام اج میرے محبوب پیغمبر دے نام اس میں محمد دا تذکرہ اور میرے محبوب پیغمبر دے صفاتی نامہ دا تذکرہ اور کہنے والا کہندہ ہوا حامد و محمد ہوا حامد و محمد ہوا ماجد و ممجد ہوا امجد ہوا احمد
محمد هو مرشد هو راشد بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ وہ بشیر بھی وہ نذیر بھی وہی آپ اپنی نذیر بھی وہ زمین پہ شاہ و امیر بھی وہ فلک پہ عرش مسیر بھی کشف الدجی بجمالہ اور صدقے جاواں قربان جاواں مسجد الرحمت دے اندر کوٹلی رستم دے باسیوں آن والے اور میری ماؤں تے بہنوں تے میری بیٹیوں میرے نوجوانوں میرے بزرگوں میرے برادر اور دیکھو نا قرآن کئیاں دے نام اس معاشرے دے اندر کسے دا نام نان کے رکھ دینے کسے دا نام داد کے رکھ دینے تے کسے دا نام دادا رکھ دا کسے دا نام نانا رکھ دا کسے دا نام جناب پیو رکھ دا کسے دا نام ماں رکھ دی ہے کسے دا نام چاچا رکھ دا تایا رکھ دا کسے دا نام ماما رکھ دا جڑے مذہبی اسلامی کرانے نے انہاں دے وچ کی چلدا انہاں دے وچ اکثر گھراں دے اندر اصول ہوندا ہاں جی مولوی صاحب اللہ نے بیٹا دیتا نام کو تجویز کرو ہاں جی پیر جی فقیر جی تسی کو نام تجویز کرو خطیب صاحب جناب مفتی صاحب تسی کوئی نام بچے دار چن کے رکھ دو ہایا صدقے جاواں قربان جاواں میرے نبی دے نام دیا جدو باریاں آئیاں نہ دادے نام رکھیا نہ چاچے نام رکھیا نہ خاندان والے نام رکھیا نہ میرے محبوب دا نام والدہ رکھیا نہ کسی اور نے میرے محبوب دا نام رکھیا جدو میرے محبوب دے نام دیاں واریاں آئیاں میرے اللہ نے اپنے محبوب دا نام خود رکھ دیتا تے مامنا میں صدقے جاواں قربان جاواں تیریاں عظمتاں تو تیریاں رفعتاں تو میرے محبوب دے نام دیاں باریاں آئیاں میرے محبوب دی والدہ نو میرے اللہ نے خواب وچ نام محمد رکھن دا سبق پڑھا دیتا فرشتہ خواب وچ آوندا تے دسدا نی آمنہ تینوں رب نے بیٹا دینا تے بیٹے دا نام محمد رکھنا بعض روایتاں وچ آوندا کہ بیٹے دا نام احمد رکھنا ہے صدقے جاواں قربان جاواں تے ادھروں دادا عبد المطلب سردار عبد المطلب انہوں خواب آوندا خواب وچ کی ویندا سحری دا ویلا تے خواب ویندا ایک زنجیر جناب تو نکل دیئے زمین تو آسمانہ تک پہنچ جاندی ہے اور مشرق مغرب شمال جنوب جو پھیل جاندی ہے تے ایک درخت بن جاندہ درخت دے پتے جڑے نے سورج دی روشنی نالوں بھی زیادہ روشن ہے اور فرمایا اے درخت جڑا اس درخت میں کئی پٹن والے کئی کٹن والے آ جاندے نے ناکام ہو جاندے نے اور فرمایا جدو صبح اٹھے سردار جی صبح اٹھے تے اس وقت دیاں سیانیاں نو علماء نو پوچھ دینے خواب دی تعبیر تے خواب دی تعبیر دسن والے دسی کہ سردار جی تو انو اللہ نے ایک بیٹا ایسا دینا اللہ نے تو انو پوتا ایسا دینا جدیاں تمہاں پورے 4 عالم دے وچ ہون گیاں مشرق وچ ہون گیاں مغرب وچ ہون گیاں شمال جنوب وچ ہون گیاں جدیاں تعریفاں اس تیرے پوتے دیاں تعریفاں تے چرچے فرشتے بھی کرنگے اسمانہ دے فرشتے بھی کرنگے زمین دے انسان تے حیوان بھی کرنگے تیرے اس بیٹے دیاں تعریفاں سارے کرنگے او بیٹا تیرا جیڑا او اللہ نے تینوں دینا ہایا صدقے جاواں قربان جاواں میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے جدوں اس دنیا تے آئے تے ماں آمنہ دیاں خواباں دی تعبیر بن کے آئے دادا عبد المطلب دیاں خواباں دی تعبیر بن کے آئے نبی ابراہیم دیاں دعاواں بن کے آئے نبی عیسیٰ دیاں بشارتاں بن کے آئے میرے محبوب پیغمبر آئے جناب اس میں محمد پا کے آئے
اور اس میں محمد، نام محمد صلی اللہ علیہ وسلم او نام دا معنی کیے تعریف کیتا گیا، تعریف کیتا گیا، تعریفاں جدیاں بار بار کیتیاں جان، ہمیشہ کیتیاں جان، جدے نام دیاں تعریفاں، جدیاں عظمتاں دے فریرے چار چوفیرے ہون گے، مشرق مغرب شمال جنوب، اسماناں وچ زمیناں وچ ہواواں وچ فضاواں وچ ہون گیاں اودیاں او دے چرچے ہون گے۔ فرمایا سردار عبد المطلب جیڑا اے دی مخالفت کرے گا او خود او دی مخالفت ہو جائے گی، اور جیڑا اے دی اتباع کرے گا، فرمان برداری کرے گا، او قیامت والے دن کامیاب کامران ہو جان گے۔ اور قرآن دے پروانے میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم دیاں تعریفاں فرمایا مشرق وچ ہون گیاں، میرے نبی دیاں تعریفاں شمال جنوب وچ ہون گیاں، آسمان والے میرے نبی دیاں تعریفاں کرن گے، اور زمین والے میرے نبی دیاں تعریفاں کرن گے، اور فرمایا میرے نبی دیاں تعریفاں انسان بھی کرن گے تے حیوان بھی کرن گے۔ میرے نبی دیاں تعریفاں عرب وچ بھی ہون گیاں، عجم وچ بھی ہون گیاں، فرش تے بھی ہون گیاں، عرش تے بھی ہون گیاں۔ دسنا چاہنا جتھے جتھے میرے رب دا ذکر ہوئے گا اوتھے اوتھے میرے مصطفیٰ دا ذکر ہوئے گا۔ میرے اللہ فرما ورفعنا لک ذکرک، میرے سونیا محبوبہ میں تواڈے ذکر نو بلند کر دیتا، اے سونیا محبوبہ تواڈے ذکر نو اساں بلند و بالا فرما دیتا۔ فرمایا اے داؤدی زبور وچ میرے نبی دا ذکر ہے، میرے ابراہیم دیاں دعاواں وچ میرے نبی دا ذکر ہے، موسیٰ دی تورات وچ میرے نبی دا ذکر ہے، اور جناب عیسیٰ دی انجیل وچ میرے محبوب دا ذکر ہے، میرے محبوب دا ذکر ماں آمنہ دیاں خواباں وچ، اور عبد المطلب دی خیالاں وچ، ابو طالب دے تصورات وچ، اور زمین تے ویکھو تے ذکر مصطفیٰ، آسمان تے ویکھو تے ذکر مصطفیٰ۔ میرے محبوب دا ذکر پوری دنیا دے اتے مسجداں وچ ہو رہا، اور میرے نبی دا ذکر مسجد بیت اللہ مسجد حرام وچ ہو رہا، مسجد نبوی وچ ہو رہا، فرشتیاں دیاں زباناں اتے ہو رہا، جنات دیاں زباناں تے ہو رہا، انساناں دیاں زباناں تے ہو رہا، حیواناں دیاں زباناں تے میرے نبی دے تذکرے ہو رہے ہیں، قرآن دیاں آیتاں وچ میرے نبی دا ذکر ہو رہا، نبی دے فرمودات وچ میرے نبی دا ذکر ہو رہا، پل صراط تے میرے نبی دا ذکر ہوئے گا، حوض کوثر تے میرے نبی دا ذکر ہوئے گا۔ آیا صدقے جاواں قربان جاواں، جنت دے دروازے تے میرے نبی دا ذکر ہوئے گا، تے جنت الفردوس وچ بھی میرے نبی دا ذکر ہوئے گا۔ صدقے جاواں قربان جاواں، میرے نبی دا ذکر عالم ارواح وچ بھی ہو رہا، عالم دنیا وچ بھی ہو رہا، عالم برزخ وچ بھی ہو رہا، تے عالم حشر وچ بھی ہوندا رہے گا۔ تے میرا ایک بزرگ بابا جی سعید الفت رحمت اللہ علیہ اپنے انداز دے اندر ذکر کردے نے میرے محبوب دا، اندے نے اجے شکم مائی وچ ہے سن پیغمبر، اجے شکم مائی وچ ہے سن پیغمبر، کئی واری ستیاں ہویاں خواب اندر، مائی آمنہ نو بتایا گیا سی، قدرتوں سبق ہی پڑھایا گیا سی، تیرے بچے جیسا کروڑی نہ لکھیں، تو اس لڑکے دا نام محمد ہی رکھیں، چنانچہ جدوں سونا دنیا تے آیا، تے سونے نے نہ پھر محمد ہی پایا۔
صلی اللہ علیہ وسلم۔ اور میرے محبوب پیغمبر دے نام دا مطلب سن لو، بڑائی نے آ رہا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم۔ بڑے پیار نال، بڑے محبت دے نال، ہاں جی چوم کے میرے نبی دے نام سن کے درود پڑھیا کرو۔ بڑائی نے آ رہا ہے نام محمد، بڑائی پیارا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب دے نام محمد دا مطلب وہ فرمایا جدی تعریف بار بار کیتی جائے، ہمیشہ کیتی جائے، تے جدی تعریف سب تو زیادہ کیتی جائے انہوں آندے نے محمد صلی اللہ علیہ وسلم۔ تے احمد کنوں آندے نے جڑا سب تو زیادہ رب دی تعریف کرے، سب تو زیادہ رب دیاں تعریفاں کرن والا میرے نبی تو زیادہ اور ہوئی کوئی نہیں سکدا۔ ہائے میں صدقے جاواں قربان جاواں او جدیاں تعریفاں میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، جدیاں تعریفاں اپنے کرن بیگانے کرن، اپنے احباب کرن، اصحاب کرن، واقف کرن نہ واقف کرن، مسلمان کرن غیر مسلم کرن، اپنے منن والے کرن نہ منن والے کرن، اور کلمہ پڑھن والے بھی کرن کلمہ نہ پڑھن والے کرن، مکے دے مشرک بھی میرے محبوب دیاں تعریفاں کرن، اور مدینے دے یہودی میرے محبوب دیاں تعریفاں کرن، عیسائی تعریفاں کرن، ایران دے مجوسی کرن، ہندو سکھ کرن، جناب اور جتنے بھی غیر مسلم نے میرے نبی دیاں تعریفاں کرن، افغانی کرن، پاکستانی کرن، عربی کرن، عجمی کرن، انسان کرن، حیوان کرن، فرشتے جنت جناب جمادات نباتات، جبریل کرے، اسرائیل کرے، صحابی کرن، وہابی کرن، حسان کرے، نعمان کرے، زمین والے کرن، آسمان والے کرن، جدیاں تعریفاں سارا جگ کرے، تے جگ دا رب سب تو زیادہ جدیاں تعریفاں کرے انہوں آندے نے محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام اتنا پیارا، اتنا نیارا، یہ نام میرے محبوب دے نام تو پہلا کسے رکھیا ہی نہیں سی، کسے نو میرے رب نے نام محمد رکھن دیتا ہی نہیں سی، لیکن میرے اللہ کی فرماندے نے محمد رسول اللہ، میرے محبوب محمد اللہ دے رسول نے۔ ایتھوں کئی کہندے نے جی ہیں دا مطلب ہے حاضر ناظر ہیں، لفظ ہیں کسے بھی لفظ دا معنی مطلب نہیں، ایک تکریم لئی عزت لئی لفظ ہیں بولیا گیا، ایک اردو دے محاورات اردو زبان وچ محمد الرسول اللہ، محمد رسول اللہ ہیں، اے عربی دا ایک مؤدبانہ لفظ ہیں، عزت دا لفظ ہے۔ اس واسطے دوستو بزرگوں عزیز ساتھیوں، میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جدوں پیدا ہوئے تے نام محمد تے احمد رکھیا گیا۔ اپنے بچیاں دے نام سونے رکھیا کرو، پیارے پیارے نام رکھیا کرو، نبیاں والے نام رکھیا کرو، صحابہ والے نام رکھیا کرو۔ میرے محبوب پیغمبر دا فرمان ہے عبداللہ، عبد الرحمن، اللہ نو نام بڑے ہی پیارے نے، اللہ نام پیارے رکھن دی بھی توفیق عطا فرمائے تے اللہ ساڈیاں بچیاں نو، ساڈیاں اولاداں نو نیک بھی بنا دے، اللہ سانو بھی نیک بنا دے۔ ساڈیاں کدی ویکھو نا اپنے اپنے گرباناں دے منہ پا کے اسی کنے کو نیک ہاں، اپنی اصلاح جڑا بندہ کر لے او دے ورگا بندہ کوئی نہیں۔ جن اصلاح نہ کیتی اسی وینے ہاں، سوچنے ہاں ہلے میں بچپن چاں، جوان ہونا پھر بڈھے ہونا، پھر پڑھ لواں گے نمازاں پڑھ لواں گے، ہاں جی قرآن کر لواں گے، ذکر اذکار ہاں جی روزے رکھ لواں گے، پھر میرا ویرا پتہ کوئی نہیں ہو اے موت کدوں آ جانی ہے تے کتھے آ جانی ہے تے کس حال وچ آ جانی ہے۔ اس واسطے نیکیاں کرن دی تگو دو وچ لگا رہ، اللہ تیریاں کامیابیاں تینوں عطا فرما دے گا۔
قبر وچ کامیابیاں مل جان گیاں، حشر وچ کامیابیاں مل جان گیاں، جنت دا داخلہ مل جائے گا، جہنم تو نجات مل جائے گی۔ اللہ کو دعا ہے اللہ کریم سانو عمل دی توفیق عطا فرمائے، ایسے سونے نبی دی اتباع تے فرما برداری کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔